عنده مفاتح الغیب لا يعلمها الا هو تو تا غیب ودا پوچھ لے اللہ دے غیب دے خزانیاں دے تالے لگے ہوئے میرے انہاں دی چابیاں دا وی کہہ لو پتہ کوئی نہیں عنده مفاتح الغیب لا يعلمها الا هو تے او کی ہو جیا جانا والا یعلم ما فی البر والبحر خشکی دے اندر بھی جڑا کچھ ہوندا پیا ہے اونوں بھی جانن والا ہے جنگلاں دے اندر پہاڑاں دے اندر گھراں دے اندر ہواواں دے اندر جڑا کوئی رہندا پیا یا جیندا پیا یا مردا پیا یا ڈھاندا پیا یا اٹھیندا پیا اونوں جانن والا بھی اللہ ہے وما فی بر والبحر تے سمندر دے اندر بھی پانی دے اندر بھی تے اودی تاں دے اندر بھی جڑا کوئی جیندا پیا ہے یا لڑدا پیا ہے یا مردا پیا ہے یا جمدا پیا ہے ودھدا پیا ہے تے باویں گھٹدا پیا ہے لڑدا پیا ہے تے باویں مردا پیا ہے اللہ فرماندا ہے اتلے جہان دا ذرہ ذرہ بھی جانن والا میں ہاں تے پانی دے اندر رہن والے ذرے ذرے نو جانن والا بھی میں ہاں وما من ورقة إلا يعلمها اللہ دا کائنات دے اندر کوئی ایک پتا بھی جڑے ویلے کہیں درخت اٹھاندا ہے کوئی ایک پتا حالانکہ انگنت درخت موجود ہیں درختاں دے انگنت پتے موجود ہیں مگر اللہ فرماندا ہے میں کی ہو جیا جانن والا اللہ دا وما تسقط من ورقة اتنا انگنت پتیاں وچوں جڑے ویلے کوئی ایک پتا بھی تلے دھندا ہے ول انو ہوا جا کے دوئی جا تے سٹیندی ہے اتھوں ٹھیک تے تری جا تے ون سٹیندی ہے اللہ فرماندا ہے جتھے دھندا ہے تے جتھے اٹھ کے دوئی جا تے ون گردا ہے مینوں ذرے ذرے یاد آ فرمایا والا حبت فی ظلمات الارض زمین دیا گہرائیاں دے اندر کوئی ایک جانا بھی جڑے ویلے وائے کے دھندا تے چھپدا ہے دنیا دیا نظراں کولوں لک ویندا ہے مگر میں اپنی نگرانیاں دے اندر انہوں لئی رکھدا ہونا کائنات دا ذرہ ذرہ زمین دے جڑے خطے یا ہفتے یا کتے دے اندر ون کے چھپ جائے اللہ دا دنیا کولوں تے چھپ سکدا ہے کیونکہ دنیا عالم الغیب نہیں دنیا